مظہر خدا دی ذات دے نظارے حضور دے مظہر خدا دی ذات دے نظارے حضور دے جانے تو کیا جہان تے بارے حضور دے جانے تو کیا جہان تے بارے حضور دے تلوار تو تیز پہ پتلی وال تو تلوار تو تیز پہ پتلی وال تو امتی گزر سی مار کے نعرے حضور دے امتی گزر سی مار کے نعرے حضور دے جانے تو کیا جہان تے بارے حضور دے منکر دسا جواب کیا دے سے قبر اندر منکر دسا جواب کیا دے سے قبر اندر کچھ سن جلے نکیر یا بارے حضور دے کچھ سن جلے نکیر یا بارے حضور دے جانے تو کیا جہان تے بارے حضور دے دامن کر حضور دے در تے بھلا ڈٹو دامن کر حضور دے در تے بھلا ڈٹو بھول سے ولا نور کنی ونڈارے حضور دے بھول سے ولا نور کنی ونڈارے حضور دے جانے تو کیا جہان تے بارے حضور دے پل پل منگو حضور دا سہارا جہان تے پل پل منگو حضور دا سہارا جہان تے پکر سن حشر تو بعد بھی سہارے حضور دے جانے تو کیا جہان تے بارے حضور دے
حیدر انہاں دی مغفرت تھی سی یقین گے حیدر انہاں دی مغفرت تھی سی یقین گے حسن جڑے بشر تاں پیارے حضور دے جانے تو کیا جہان تے بارے حضور